آئی جانی۔ روسن میرے مر گیاں میریاں گزراں دی چھڑی جدن کہانی۔ چھڑی جدن کہانی روسن۔ جی۔ میرا دعویٰ ہے، پھٹ گئے راہ دے وچ میرے سفر دے ہانی روسن۔ واہ واہ۔ تصویر ندیم وفاواں دی کہیں جدن سنجانی روسن۔ اور میری جیندیاں قدر زمانے تے جنہاں کائی نہ جانی روسن۔ میرے مر گیاں میریاں چنگیاں دی چھڑی جدن کہانی روسن۔ کیوں جو انجے ہوئیاں کاتب زندگی دے جیویں لکھیا ہا تلقین اچ۔ انجے ہوئیاں کاتب زندگی دے جیویں لکھیا ہا تلقین اچ۔ واہ۔ سارے سکھ دفنی گئے زندگی دے مویاں وارثاں دی تدفین اچ۔ واہ۔ سارے سکھ دفنی گئے زندگی دے، واہ واہ، مویاں وارثاں دی تدفین اچ۔ ہری سیت ندیم تاں ڈھل نہ پئی، انج رل پئے بھرم زمین اچ۔ جو جیندے جیڑھی باہیں دا مان میں آپ ہم، اوہے ہتھ آ پئے غمگین۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ بڑی مہربانی۔ ضرور جی۔ واہ، واہ۔ بسم اللہ۔ بسم اللہ استاد جی۔ بسم اللہ استاد جی۔ جناب بھائی منظر صاحب دا حکم ہے، میرے عزیز کاشف دا کہ انجے ہوئیاں کاتب زندگی دے جیویں دسیا ہا تلقین اچ۔ سارے سکھ دفنی گئے زندگی دے مویاں وارثاں دی تدفین اچ۔ ہری سیت ندیم تاں ڈھل نہ پئی، انج رل پئے بھرم زمین اچ۔ جنہاں باہیں دا زور میں آپ ہم، اوہے ہتھ آ پئے غمگین اچ۔ اور اکھیں بدھیاں تے لب سیتے ہوئے، ہاں صدمے سوکڑے سہن آلا۔ اکھیں بدھیاں تے لب سیتے ہوئے، ہاں صدمے سوکڑے سہن آلا۔ کر ظلم ندیم نہ سی کرسیں، ہاں صبر دے دیس تے رہن آلا۔ کیوں جو نہیں بردے اپنا مل دسدے۔ ہاں، ودا تختوں ڈھہہ کے مل وکنا۔ چپ چاپ زمین تے بہن آلا، نہیں بردے اپنا مل دسدے، دسے ویچن وال یا لین آلا۔ نہیں بردے اپنا دسے ویچن مل دسدے، واہ۔ دسے ویچن وال یا لین آلا۔ اور میں تینوں ایک نظم دے چند شعر تہاڈے گوش گزار کرنا جی کہ اج حقیقت دی محفل سجا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ اج حقیقت دی محفل سجا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ جام دے ایسا دکھ توں امن مل ونجے، مینوں سوچاں دا سچا چمن مل ونجے۔ جام دے ایسا دکھ توں امن مل ونجے، مینوں سوچاں دا سچا چمن مل ونجے۔ رج حقیقت دی مستی دا دھن مل ونجے، میری مرضی دی مے مینوں پیوا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ کیسے کہ لعل و گوہر تخیل دے انمول دے، توں سخی ہیں سخاوت دے در کھول دے، وچ صراحی دے آب بقا گھول دے، کر دے نظر کرم دی عطا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ اور اگلا بند ویکھنا میرا کہ آ تیکوں مے دا کلیہ دسائیں دوستا، میرے کلیے تے مے مڑ بنائیں دوستا۔ ساقی نوں مشورہ دے رہیا۔ آ تیکوں مے دا کلیہ دسائیں دوستا، میرے کلیے تے مے مڑ پیوائیں دوستا، نال اکھیں دے اے مے، ہاں، آ تیکوں مے دا کلیہ دسائیں دوستا، میرے کلیے تے مے مڑ بنائیں دوستا، نہ بنائیں دوستا۔ ہاں۔ آ تیکوں مے دا کلیہ دسائیں دوستا، میرے کلیے تے مے مڑ بنائیں دوستا، نال اکھیں دے مے پیوائیں دوستا، جیہڑا پیسیں نہ لاسیں نشہ دوستا، جام دے ہک بنام خدا ساقیا، اج حقیقت دی محفل سجا ساقیا۔ کیہڑی مے بناونی ہے کہ چھوڑ دامن دے ابلیس شیطان دا۔ چھوڑ دامن دے ابلیس شیطان دا، بن جا بندہ فقط رب رحمان دا، ہو جا طالب شریعت سلطان دا، ویکھیں بدلے مقدر ذرا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ اور میکدہ اج لا توحید والا سجا، مڑ شریعت دے وچ جام نبوی سجا، پنجاں بحراں دے وچ سارے جوہر ملا، ویسی بن اے شراب ولا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ کی ہوونا بھائی عامر کہ آب زمزم دے اے تیرے جام ہوونے، مڑ فرشتے وی تیرے غلام۔ آب زمزم دے تیرے جام ہوونے، مڑ فرشتے وی تیرے غلام ہوونے، تیری عظمت نوں جگ دے سلام ہوونے، ایہہ ساقی شراب شفا ساقیا، جام دے ہک بنام خدا ساقیا۔ اور ایہہ عمل کر نہ راہسی ادھورا شراب۔ ہاں۔ ایہہ وحدت رسالت دا پورا شراب اے، شراب اے شراباً طہورا شراب اے، ایہہ ساقی شراب شفا ساقیا، جام دے بنام خدا ساقیا۔ ایہا مے دین اللہ دی تعبیر ہے۔ ایہا مے دین اللہ دی تعمیر ہے۔ ایہہ نبیاں دے خواباں دی تفسیر ہے۔ ایہہ نبیاں دے خواباں دی تفسیر ہے، ایہہ حدیثاں آیاتاں دی تفسیر ہے، ایہہ شراب خدا دی رضا ساقیا، جام دے بنام خدا ساقیا۔ اور مستی ہک جام دی چار سو ہو ونجے۔ مستی ہک جام دی چار سو ہو ونجے، ہر شرابی دی گل کو بکو ہو ونجے، ذکر ساہ ساہ دا ہو اللہ ہو ہو ونجے، جام دے ہک بنام خدا ساقیا، اج حقیقت دی محفل سجا ساقیا۔ میرے خیال میں نہیں، نہیں، دوہڑے، دوہڑے سناونے نیں۔ میرے دوہڑے دی تیاری کوئی نہیں، میں کی سناواں تہانوں؟ نظم تاں میں وی ذہن وچ لائی بیٹھا ہاں استاد جی۔ جی۔ نظم تاں میں وی ہک ذہن وچ لائی بیٹھا ہاں تہاڈی۔ او ویلا سچ دا ویلا ہا، جداں منہ دے بول وچ برکت ہا۔ چلو، کوشش کرنا۔ جیویں اینا پرانا خیال سنایا تسی، او سناؤ۔ جی۔ بھائی عامر۔ جی۔ بھائی علی رضا صاحب بہت اچھی سوچ رکھدے نیں کہ دور حاضر جیہڑا ہے، اس پروفیشنل دور حقیقت وی ساڈے کولوں ساڈے بزرگاں دیاں ثقافتاں کھوہ لئیاں۔ جی۔ ایتھے بیٹھے ہو تقریباً کوئی 2% بندیاں نوں پچھلیاں ثقافتاں دا پتہ ہے، باقی ہن دے بچیاں نوں پتہ وی کوئی نہیں کہ ساڈیاں ثقافتاں کی ہن۔ جیہڑے ہن 25، 30 سال دی عمر وچ ودے نیں، حقیقت بھل گئے نیں۔ بے شک۔ اور بھائی علی رضا نازش صاحب جیہڑے نیں، حقیقت انہاں دی عکاسی کردے پئے نیں، لوکاں نوں دسدے پئے نیں۔ مینوں نظم جیہی دا حکم ڈیا، اور ساڈا حق بندا ہے پنجابی دی خدمت دا، ماں بولی دی خدمت دا۔ اصل حق وی ایہی بندا ہے کہ اسی اپنی ماں بولی دے مردے پئے لفظ، مردیاں پئیاں ثقافتاں چا کے اگوں آ رکھیے، لوکاں نوں دسیے اپنی پہنچ۔ بے شک۔ اس نظم دا عنوان ہے جی برکتاں۔ جی۔ کہ او ویلا سچ دا ویلا ہا، جداں منہ دے بول وچ برکت ہا۔ واہ، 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 کیا بات۔ او ویلا سچ او ویلا سچ دا ویلا ہا۔ لفظاں تے غور کر۔ جداں منہ دے بول وچ برکت ہا، کس توں کہ اداں گیس تے بجلی ہوندی نہ، وٹ تیل تے ڈیوا بلدا ہا، مچ لگدے ہن وچ چھپری دے۔ ہاں، ہاں۔ اداں گیس تے بجلی ہوندی نہ، وٹ تیل تے ڈیوا بلدا ہا، مچ لگدے، اداں بیٹھک کائی نہ چھپری ہا، مچ لگدے ہن وچ چھپری دے، بندے موڈھا جوڑ کے باہندے ہن، ہک بلدی ڈھیر سکیندے ہن۔ ہاں، اداں گیس تے بجلی ہوندی نہ، وٹ تیل تے ڈیوا بلدا ہا، اداں بیٹھک کائی نہ چھپری ہا، مچ لگدے ہن وچ چھپری دے۔ مچ لگدے ہن وچ چھپری دے، ہک بئے دا انس کریندے ہن، ہک بلدی ڈھیر سکیندے ہن۔ بندیاں دا قائم ایمان ہائی، پیندا برکت رب رحمان ہائی، حق کھاندے نان بھراواں دا ہائی، ہوندا اثر دعاواں دا۔ او ویلا سچ دا ویلا ہا، جداں منہ دے بول اچ برکت ہا۔ اور اداں مین ہائی ٹوپے پائیاں دی، ڈھیری دے تول اچ برکت ہا۔ اداں مین ہائی ٹوپے پائیاں دی، ڈھیری دے تول اچ، ڈھیری دے تول اچ برکت ہا کی بھائی جان کہ سپرے تے کھاد پویندی نہ، اوداں روٹر لیول بنیا نہ، ہل واہندے ہن اوداں دانداں تے چنڈ بناں سوہنا ٹاپر کے، جٹ چھٹاں مار چھڑیندے ہن، اللہ تے آس رکھیندے ہن۔ واہ، واہ، واہ۔ سپرے تے کھاد پویندی نہ، اوداں روٹر لیول بنیا نہ، ہل واہندے ہن اوداں دانداں تے چنڈ بناں سوہنا ٹاپر کے، جٹ چھٹاں مار چھڑیندے ہن، اللہ تے آس رکھیندے ہن۔ بے چنتا ہو کے سم پونا، پھلاں وانگوں کݨکی جم پونا، ویلے سر دا پاݨی لائی رکھنا، اللہ بھانگا ڈھیر ودھائی رکھنا۔ واہ، واہ۔ بس جٹ دے سر تے پگ ونجݨی، وچ کیارے ڈھیری لگ ونجݨی، نیڑے واڈھے منگتے بہہ ونجݨے، قسمت دے ٹوپے لائے ونجݨے۔ ہتھ نال خیرات کریندے ہن، خوش ہو کے کݨک ونڈیندے ہن۔ او میݨ ہائی ٹوپے پائیاں دی، ڈھیری دے تول اچ برکت ہائی، اور ٹھڈا پاݨی چھاں تے لبھدا ہا، مٹی دے ڈول اچ برکت۔ مٹی دے ڈول اچ، مٹی دے ڈول اچ برکت ہائی۔ کس واسطے کہ کہیں کول فریج تے کولر نہ، سدھا سادہ دور ہائی بندیاں دا، اوداں لوگ چلاک تے چترے نہ۔ جی۔ جی، بسم اللہ۔ ہاں، کہیں کول فریج تے کولر نہ، سدھا سادہ دور ہائی بندیاں دا، اوداں لوگ چلاک تے چترے نہ۔ اوداں لوگ چلاک تے چترے نن، اوداں لوگ چلاک تے چترے نن، اوداں بیڈ تے صوفہ بنیا ناہی، او دور ہائی موڑھے منجیاں دا۔ واہ، واہ، واہ۔ اوداں گھٹ ودھ، ہاں، بندہ کوئی کوئی سگریٹ پیندا ہا، حقہ شوق دے نال دھریندا ہا۔ اوداں گھٹ ودھ ڈیرے ہوندے ہن، جداں نیک وڈیرے ہوندے ہن، ستھی نیڑے دور سݨیندے ہن، کٹھ بوہڑیں ہیٹھ وکھیندے ہن، ٹھڈا پاݨی چھاں تے تاں لبھدا ہئی، مٹی دے ڈول اچ برکت، مٹی دے ڈول اچ برکت ہائی۔ اور نیڑے وگدا دور سݨیندا ہا، شیخاں دے ڈھول اچ۔ نیڑے وجدا دور سݨیندا ہا، نیڑے وجدا دور سݨیندا ہا، شیخاں دے ڈھول اچ برکت ہائی۔ کس واسطے کہ اساں سیکسی گانا لکھیا ناہی، ہاں ڈھولے حضرت یوسف۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ اساں سیکسی گانا لکھیا، بڑی مہربانی، بڑا سمجھدے پئے ہو۔ اساں سیکسی گانا لکھیا ناہی، ہاں ڈھولے حضرت یوسف دے۔ پتہ کوئی نہ ممی ڈیڈی دا، جینوں رتبہ ملیا ہے کعبے دا، وجکار ہائی اماں بابے دا۔ اوداں ٹچ ساؤنڈ موبائل تے گانا نہ، تونبے تے راگ الیندا ہا، قصہ مشری خان۔ تونبے تے راگ الیندا ہا، قصہ مشری خان، قصہ مشری خان سݨیندا ہا۔ گڑ شکر مٹھاس پتاسے دی، ہائی ساج وراگ تے ہاسے دی، ہک بئے دی ہوندی ریس ہائی، وڈا شغلہ جھمر دریس ہائی، وچ وجدا دور سݨیندا ہا، شیخاں دے ڈھول اچ برکت، شیخاں دے ڈھول اچ برکت ہائی۔ واہ، واہ۔ اور میرے خیال میں صاحب پڑھ لے میرے خیال۔ کیہڑے دوہڑے سݨاواں؟ میں تاں مرنا ہے، تاں آہندا ہو کے مرنا ہے، کہ سݨا دے کہ نہ دے۔ سجھ ابھرے نال اڈیکاں دی۔ مرنے توں اگے میں چار نویں چا پڑھن توں مڑ مراں۔ اے مرن توں چھوڑا کراں تاں 1.5 گھنٹہ پڑھ لے۔ اللہ تہانوں زندگی دیوے جی۔ ہاں۔ جیہڑا فرمائش کرے، اوہ دوہڑا پڑھے۔ جداں ویہڑیاں جگر توں کھا چھڈیا، دلوں کڈھ کے شوق رسائیاں دا۔ استاد جی، توصیف جمال اچ دو ترے شعر سݨا چھوڑو۔ کسے دور اچ تاں عاشق رہے ہوسو، چلو ہݨ مکے۔ او گلاں یاد وی ہوسن، میں اندازے نال۔ کوڑے وعدیاں دا میں سفر مکا۔ ایس توں بچو ساجی۔ ایس توں بچیا۔ ایس توں بچاں جی۔ میں پرسوں ہک موضوع چھوڑیا جی لکھ تے، اسے دے وچ میں دو ترے دوہڑے ہور سݨانا جی۔ سجھ ابھرے نال، توں آکھ۔ جی، جی۔ سجھ ابھرے نال اڈیکاں دی۔ ہݨ میں اگر اے پڑھاں، مڑ اس توں پڑھن دی شے کائی نہیں۔ ختم ہو جانا۔ مڑ حقیقت پڑھنی ہے جی، محمد و آل محمد نوں۔ سجھ ابھرے نال اڈیکاں دی، دکھی دیگر ڈھلدی اے ہاں اچ۔ شاباش، شاباش۔ واہ، واہ، واہ۔ سجھ ابھرے نال اڈیکاں دی، دکھی دیگر ڈھلدی اے ہاں اچ۔ بے موسمی ڈیݨ اداسیاں دی، رت پی کے پلدی اے ہاں اچ۔ اور میری پیڑ ندیم تے سک تیری، ہر شام نوں رلدی اے ہاں اچ۔ آ بر ونج تیریاں عذراں دی، ودی اگ جئی بلدی اے ہاں اچ۔ کدی پچھنیاں۔ کدی مرضیاں پچھنیاں۔ یار، نت پڑھیندے پئے دوہڑے۔ اچھا، بسم اللہ۔ کدی مرضیاں پچھنیاں مرضیاں توں، کدی کائی بالفرض نہ پچھنے۔ ہاں۔ کدی حکم چا مننے مرضیاں دے، تے کدی ہوئی ہوئی عرض نہ پچھنے۔ کدی غرض ندیم بے لوث تے مخلص، کدی غرض بے غرض نہ پچھنے۔ نہ پچھنے۔ کدی پچھنیاں داڑھ دی پیڑ دیاں، تے کدی دل دی مرض نہ پچھنے۔ کیا بات ہے صاحب، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ کدی مرضیاں پچھنیاں مرضیاں توں، کدی کائی بالفرض نہ پچھنے، کدی حکم چا مننے مرضیاں دے، تے کدی ہوئی ہوئی عرض نہ پچھنے۔ کدی غرض ندیم بے لوث تے مخلص، کدی غرض بے غرض نہ پچھنے، کدی پچھنیاں داڑھ دی پیڑ دیاں، تے کدی دل دی مرض نہ پچھنے۔ مرض نہ پچھنے۔ توں وکے نے یوسف ہٹیاں۔ جمن دے ناں نہ کرن میرے نال۔ تیری ہن ڈھوس نہیں۔ توں رات کدی رہیا؟ گھر کدی نہیں رہیا، رات کیویں رہیا؟ نہیں۔ کاشف حیدر جی، بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں، بے حد بے کار توں ہاں۔ ہائے ہائے۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں، بے حد بے کار تہانوں۔ رش میت تے ویکھ کے ڈھونڈنے پمسن میرے کجھ کردار تہانوں۔ کیوں جو تصدیق ندیم اے نیتاں دی، اے وی بننی اے یار، اے وی بننی اے یار تہانوں، جو میری میت دے منہ تائیں اپڑن دی اوکھی لبھنی اے ٹھار، اوکھی لبھنی اے ٹھار تہانوں۔ ہک بڑا پھلاں والا شعر او تاں سناؤ جو میرے یاد نہیں وی۔ ہر پھل دی قسمت گجرے۔ قسمت گجرے نہیں، ہر گجرے قسمت بانہہ نہیں۔ کدی دھپ آ ویندی اے پھلاں تے، نت پھل تے ہی رہندی چھاں نہیں۔ تے بندے کئی کئی پھلاں دی قدر کریندن، ہوندا قدر شناس جہاں نہیں۔ پھل سک وی ونجن تاں پھل سدویندن، پھل قطعاً وڈھیندے ناں۔ ساجی حسرت دے کریا ہے بڑا ناراض ہے بیٹھے۔ وکے توں نے یوسف ہٹیاں توں۔ کوئی نہیں یار۔ پھل تحفہ سمجھ کے دے گھلے اگوں فائر دا۔ او بڑیا 93 دے شعر 92 دے گھنٹہ انہاں نوں۔ کوئی سر منگے تاں ہس کے دے، جے پگ منگے بغاوت کر۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے۔ الگ منگے بغاوت کر۔ بہت اچھا۔ بلکہ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ بغاوت فرض سمجھی کر۔ اور کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ واہ، واہ، واہ۔ محبت ونڈ، جے نفرت دی کوئی اگ منگے، کوئی اگ منگے بغاوت کر۔ ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگدا ہے تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ کیا بات ہے سر جی۔ اور آخری شعر کہ سخی لکھاں کروڑاں ہن، سخنور ڈھونڈنا پوندا۔ مفلسی دے کجیپے لئی کفن ور ڈھونڈنا پوندا ہے۔ ندیم اپنی امیداں دے جنازے چا کے پھردے ہیں۔ تماشا گر زمانہ ہے، دفن ور ڈھونڈنا پوندا۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔